اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سورہ الزمر، آیت 27ویں۔ فرمایا اللہ پاک نے، تے اصل وچ اساں لوکاں دے سمجھاون لئی اس قرآن وچ ہر قسم دیاں مثالاں دسیاں نیں، تاں بئی اوہ ہدایت پا جان۔ اگلی آیت فرمایا، قرآن عربی زبان وچ اے، جیہڑی ساریاں زباناں توں صاف تے ودھیا اے، جیندے وچ بھورا جیہا وی ٹیڑھ نہیں اے، تاں بھئی تسیں اللہ دا ڈر رکھو۔ اگلی آیت فرمایا، اللہ نے اک مثال بیان کیتی اے اجیہے غلام بندے دی، جیندے مالکاں وچوں کئی اجیہے لوک بھائیوال ہوون، جیہڑے بھیڑے میل ورتن دے وی ہوون تے اک دوجے نال لڑن جھگڑن والے وی ہون۔ تے دوجے پاسے اک اجیہا بندہ ہووے جیہڑا نرا اکو ای بندے دا غلام ہووے، کی ایہہ دوویں آپدے حالاں دے حساب نال اکو جیہے ہو سکدے نیں؟ کدی وی نہیں۔ ساریاں وڈیائیاں اللہ ای دے لئی نیں، سگوں ایہناں وچوں بہتے لوک توحید دی اصل نوں نہیں جاندے۔ صدق اللہ مولانا العظیم۔